تاڑیاں نال استقبال کرنا ہے۔ مقامی شاعر ہن، حوصلہ افزائی کرنی ہے۔ جناب شرافت علی شرافت صاحب۔ بہت شکریہ جناب، بہت شکریہ۔ چنگے بخت اچ سجن گنیندے انہن، ہری سیت تاں چھوڑ کے وگ گئے۔ تے ویندی واری سانگ جدائیاں دی میرے دل اچ پوڑ کے وگ گئے۔ سارے وعدے قسماں توڑ دیاں ہکے منٹ اچ تروڑ کے وگ گئے۔ جنہاں تھے شرافت توڑ دے مان آموں، اوہے لگدے چھوڑ کے وگ گئے۔ تے سکھی رہن دے کان، سکھی رہن دے کان ہن سجن بنائے، ملے یار بازاری ٹھگ سارے۔ کئی ڈنگ تاں ویچ کے کھمدے رہے، میرے بخت دے قیمتی نگ سارے۔ اور غرضاں دے بیلی پچھلے پہرے، گئے شرافت چھوڑ کے وگ سارے۔ پوری نئیں تے پے کڑکار گیا اے، ایڈی بنھ گئے پیار دی پگ سارے۔ تے جیندی چھاں تے، بھائی عاقب صاحب، جیندی چھاں تے بہون نصیب اچ نہیں، اس کڑمے جھاڑ نوں کپدے۔ اج ویلا ای غرض تے لالچ دا، رہے کوئی نوں دور بلپ دے۔ بچے نانگ دے بالکل نانگ ہوندن، بچے نانگ دے بالکل نانگ ہوندن، بھاویں دیویں نقش ملپ دے۔ اس ادن شرافت لڑ ونجنا ہے، دند جدن گنیون سپ دے۔ آخری شعر۔ توں جدن دا رسیا ایں، اجڑیاں نوں سارا گمدا شہر دسیندا اے۔ توں جدن دا رسیا ایں، اجڑیاں نوں سارا گمدا شہر دسیندا اے۔ تیری یاد اچ اگلا پہر وی ہن سانوں پچھلا پہر دسیندا اے۔ تے تیری سک دی، تیری سک دی بھیڑ نوں جھل لونا ہن وائے توں باہر دسیندا اے۔ انج شرافت لین توں لہہ گئے آں، سانوں گڑ وی زہر دسیندا اے۔